السلام علیکم۔ پچھلے دناں توں اک ای خبر چل رہی اے کہ ایہہ عورتاں واسطے نا قانون پاس ہو گیا۔ بئی اگے بندہ نا کوئی ماڑی چنگی گل توں گھرے آکھ ویکھ لیندا سی، کوئی لڑ پیندا سی، ایہہ ہن تاں زنانی ولے نا گھور کے ویکھ وی نہیں سکدا۔ میں کہنا بئی جیہڑیاں چنگیاں عورتاں سی نا، اوہ پہلے وی اپنے گھر نوں گھر سمجھدیاں سن تے انشاءاللہ اس قانون بنن توں بعد وی نا اپنے گھر نوں گھر سمجھن گیاں، اوہ اپنا گھر چلاون گیاں۔ اوہناں نوں پتہ بئی اسیں گھر کیویں چلاونا۔ تے نالے ساڈی گورنمنٹ نے اج تک کوئی امن پسند جیہڑا قانون اے نا، اوہ اج تک پاس ای نہیں کیتا۔ بئی ہمیشہ اوہ قانون پاس کیتا بئی جیہدے وچ شر اے۔ فیر ایہہ قانون اوہناں عورتاں واسطے بن گیا بئی جیہڑیاں اگے ای گھر نوں میدان جنگ سمجھدیاں سن نا، بئی ساڈی گورنمنٹ نے نا اوہناں دے ہتھیں بندوق پھڑاون والی گل کرتی۔ اوہ ایویں نا اک بندہ سی تے اوہدی زنانی اوہدے توں ناخوش۔ اوہ اپنے یار بیلی نوں کسے نوں کہندا بئی ایہہ یار، زنانی نوں کوئی خوش کرن دا طریقہ دس۔ اوہ کہندا بئی زنانی تاں اینے چ خوش ہو جاندی اے۔ اوہ کہندا فیر دس۔ آہندا بئی شامیں تیرے اگے روٹی رکھے نا تے توں اوہدی تعریف کر دئیں، اوہ خوش ای خوش۔ اوہ شامیں گھرے آیا تے اوہنے اگے روٹی رکھی تے روٹی رکھ کے نا اوہنے نوالا اک ای لایا تے آہندا اے ماشاءاللہ بئی سالن بڑا سوہنا پکیا۔ بئی سالن دے کیا کہنے آ، ایہہ سالن دا تاں ذائقہ ای بڑا پیارا اے۔ اوہنے اک واری سنیا، دو واری سنیا، تیجی واری نا اوہنے اوہ روٹیاں والا بیلنا جیہا سر چ ماریا تے سر پاڑتا۔ آہندی بئی 20 سال ہو گئے، ایہہ میری تعریف نہیں کدے کیتی۔ اج گوانڈھیاں گھروں سالن کی آ گیا، ایہہ تیری جبھ ای نہیں چپ ہوندی۔